آپ دے کولو ساریاں گلاں سنیاں. آپ فرماندے سن افریقہ دے جنگلہ چ حضرت سفینہ جا رہے تھے, سامنے وہ شیر آ گیا, وہ آپ پہ حملہ آور ہونے لگا تے آپ نے فرمایا یا ابو الحارث انا مولا رسول اللہ. تے میں نے فرماندے سن زندگی چ کدی بھی کوئی مشکل پیش آ جاوے تے آکھی انا مولا رسول اللہ, اور مشکل ذرا مینوں ویکھ کے آویں اگے کہ میں حضور دا غلام ہاں. تے تساں بھی یہ سبق یاد رکھنا کہ زندگی چ کوئی مشکل آ جاوے, کوئی مرحلہ آ جاوے, تسے کہنا انا مولا رسول اللہ, میں اپنا آقا و مولا حضور نو رکھنا, میں انہاں دا غلام ہاں. جنازے والے دن اساں اپنے قائد محترم دے دست انور دے ہاتھ رکھ کے اے عہد لیا, اور وہ عہد مینوں وہ یادگاراں دا گل کہ جس دن غزوہ احد والے دن حضور نے تلوار بلند فرمائی اور فرمایا اس دا حق کون ادا کرے گا. حضرت ابو دجانہ اگے آئے تے پھر جدو حضور کو تلوار عطا ہو گئی کہ اج انا الذی عاہدنی خلیلی, اج اسی اپنے حبیب نال عہد کیتا, ہن پچھلیاں صفحہ نہیں رہاں گے. اسی بھی اپنے قائد نال عہد کیتا کہ بڑی زندگی پچھلیاں صفحہ گزار لئی, ہن پچھلیاں صفحہ نہیں رہاں گے. ہن اگے ود کے حضور دے دشمنوں بچھاڑ دے رہاں گے, حضور دے دشمنوں نو زیر کر دے رہاں گے, اور دین اسلام نو حضور دے دین نو تختے لیا کے رہاں گے. اے اسی اپنے قائد نال آپ فرماندے سن مر تا جانا یار, سارے مرنا, اساں بھی مرنا ایک دن, لیکن کم از کم اتنی وفا کر کے ضرور جاؤ کہ روح جب میری پیراہن خاکی سے نکلی تو روزے سے آواز آئی او میرا فقیر آیا. اور آپ پچھلے کافی جمعے تے شعر پڑھ رہے سن بار بار, اور سانو سمجھ ہی نہیں آئی. اے حلقہ درویشاں وہ مرد خدا کیسا, اے حلقہ درویشاں وہ مرد خدا کیسا, اے حلقہ درویشاں وہ مرد خدا کیسا, ہو جس کے گریباں میں ہنگامہ رستا خیز. میرا ایمان سی اور میرا ایمان ہے کہ جس شخص دی تقریباً 90% روح نکل چکی ہوندی, حضرت نہ اس دی فون تے بھی گل کرا دیتی جاندی تھی, اس دی روح واپس آ جاندی سی, کیونکہ آپ اتنی دلیری اور جرت اور بہادری دی گل کردے سن کہ وہ شخص کہندا سی کہ موت نہ تا میں جپی پا کے مل لواں گا, یہ تو گل ہی کوئی ہو رہے. اور یقین جانو کہ آپ دے الفاظ نے, آپ دی حیات نے, آپ دی عملی جد و جہد نے ساڑھے دلاں چو موت دا خوف کر دیتا. ساڑھے دلاں چ ایک ہی خوف سی کہ بابا جی کدھر تسی نہ ٹر جانا. خدا دی قسم ہے ہن سارے بھی مر جائیے, کوئی دکھ نہیں. تہاڈا ہی دکھ سی, تہاڈا ہی ڈر رہندا سی, اسی تا کچھ ہور دعاواں کردے رہے, لیکن سانو نہیں پتا کہ تساں اپنے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے اتنی جلدی کیتی ملن دی, اتنی جلدی کیتی ملن دی کہ میرے آقا نو شاید منظور نہیں سی کہ میرا غلام ہن ہور دکھ دیکھے, میرا غلام ہن ہور مصیبتاں دیکھے, میرا غلام ہن ہور مشکلاں برداشت کرے, اور جلدی اپنے کول بلا لیا. اور حضور غوث پاک دا مہینہ دیتا, شب جمعہ دیتی, اللہ اکبر, ساریاں فضیلتاں دیتیاں. دنیا تے ٹھاٹ نہ رکھیا, اس تو ڈبل بلکہ 1000 گنا زیادہ ٹھاٹ باٹ نہ دنیا تو لے گیا.